جڑے بندے ایک واری آکھدے نے ساڈا رب اللہ ہے، اے دے بعد جو کچھ ہوندا ہے ہو جائے، چمڑیاں ادھیڑ دتیاں جان، جسم دے ٹکڑے بکھیر دیتے جان، سامنے جناب بچے ذبح کر دیتے جان، ثم استقاموا بس ہو دیتے پکا کھو جاندہ ہے۔ فرمایا سونیا اے کوئی تے بات ہے نا، اللہ کریم نے فرمایا اے او بندے نے فرمایا وَلَا خَوْفٌ عَلَيْهِمْ وَلَا هُمْ يَحْزَنُونَ، فرمایا انہوں کسے قسم دا خوف نہیں، دوسرے ایمان والے دے بارے بھی ڈرنا نہیں چاہیے دا، انہوں غم نہیں کھانا چاہیے دا۔ فرمایا یہی لوگ ہیں آج اصحاب الجنہ، جنت والے دا بیان ہوئے گا، جنت نال نال پتہ چلتا جائے گا جنت ملے گی کس طریقے نال۔ فرمایا اولئک اصحاب الجنہ، فرمایا جنت جنت کیویں ملے گی؟ فرمایا یہی لوگ ہیں جنت والے، یہ دے اندر ایک دو دن دا داخلہ نہیں، خالدین فیہا، یہ دے اندر ہمیشہ ہمیش رہن گے۔ فرمایا جزاء بما کانوا یعملون، فرمایا انہاں دے عملاں دا بدلہ ہوئے گا۔ ہن گل سمجھیا جے جناب، جنت اولئک اصحاب الجنہ، یہی لوگ ہیں جنت والے۔ اصحاب الجنہ دا تذکرہ آج بیان ہوئے گا انشاءاللہ، بڑی تفصیل دے نال بیان ہوئے گا، لیکن وقت تھوڑا ہی لگے گا، اور آیات قرآن پاک دیا دے کوئی ایک دے بندہ ہو گیا اور دوسرا بندہ فرمایا وَسِيقَ الَّذِينَ اتَّقَوْا رَبَّهُمْ إِلَى الْجَنَّةِ زُمَرًا، فرمایا او لوگ جڑے اللہ کو ڈرنے والے انہاں نوں لے آندا جائے گا جنت دے قریب، جنت دی طرف لے آندا جائے گا۔ زمرا، زمر کہندے نے جتھے نوں، بہت بڑے گروہ تے قافلے نوں، یعنی گروہاں دی شکل دے اندر، قافلیاں دی شکل دے اندر، بڑیاں بڑیاں جماعتاں دی شکل دے اندر انہاں نوں جنت دے قریب لے آندا جائے گا۔ حتی اذا جاؤہا، جو ہی جنت دے قریب آن گئے، وفتحت ابوابہا، جنت دے دروازے کھول دیتے جان گے، وقال لهم خزنتها سلام علیکم سلام علیکم فادخلوها، ادھر دیکھو سلام علیکم، تم جنتیو تم، ہاں جڑے جنتی لوگ دے انہاں نوں خطاب ہو رہا ہے۔ فرمایا ہاں جی او جنت دا دربان کہے گا سلام علیکم، تواڈے تے سلامتیاں ہوں، طیبتم مبارکاں ہوں۔ سبحان اللہ، کیسیاں باتاں قرآن نے فرمایا، طیبتم چنگے رکھے ہو، مبارکاں ہوں، فادخلوها خالدین، فرمایا
یہ اندر داخل ہو جاؤ ہمیشہ خمیش فرمایا یہ اندر داخلہ خمیش کی دائے اس واسطے ترمذی شریف دی صحیح سند نال حدیث موجود ہے میرے نبی صلی اللہ علیہ وسلم دی خدمت دے اندر ایک بندہ کے عرض کردہ سونیا زیادہ مسئلے مینوں یاد نہیں ہونے میں اتنا ذہین نہیں ہاں پڑھیا لکھیا نہیں ہاں ایک کوئی مسئلہ ایگو جا بتلاؤ کہ مینوں جنت مل جائے میرے نبی نے فرمایا سبحان اللہ بہت پیاری بات فرمایا سونے قل میں نہ کہہ دے سونے قل ربی اللہ کہہ دے میرا رب اللہ ہے اے بعد ثم استقم تے پکا ہو جا بس تے ڈٹ جا فرمایا جا تینو جنت مل جائے گی یہ عمل ہے صاحب والے کیوں جی ربنا اللہ کہنا اپنے آمنت باللہ کہنا میں اللہ تے ایمان لے آیا لا الہ الا اللہ کہنا تے بر ایدے تے پکیاں رہنا صرف کہن نال گل نہیں بڑھنی ایک کہنا تے پکیاں رہنا تے بس پھر ہمیشہ پھر جنت ٹھکانا تیرا رہنا پھر جنت ہی رہیں گا اگر یہ تے پکا رہ گیا جی جی میرے پیارے ویر ادھر ویکھنا جڑے لوگ اس بات تے پکے رہے تے اللہ نے انہاں نو اصحاب الجنت دے اندر داخل فرما چھڑیا اللہ نے اعلان کیتا سب تو پہلے انہاں کروڑا نہیں ارباں تے کھرباں جنتیاں وچوں جنہاں نے توحید نو اپنایا اللہ دی توحید نو اپنایا تے او دے تے پکے رہ گئے انہاں دے بارے اندر اللہ کریم نے اولئک اصحاب الجنہ فرمایا جنت دا اعلان فرمایا ہے اصحاب الجنت قرار پائے نے لوگ فرمایا انہاں وچوں سب تو زیادہ دین دی خاطر توحید دی خاطر ہمارا کھان والے میرے اور تیرے پیارے تے ساڑے دلان دی بار حضرت سیدنا بلال رضی اللہ تعالی انہوں نے کلمہ پڑھ لے آئے حضرت بلال نے کلمہ پڑھیا حضرت بلال رضی اللہ تعالی ایک مکے دے بہت بڑے فرعون جیسے کافر امیہ بڑا ظالم انسان ہے امیہ ایدی غلامی اندر حضرت بلال نے کلمہ پڑھ لیا تے امیہ گھر آیا ویکھ کے لال پیلا ہو گیا غصے اندر کہندا کیے بابا جی علی محمد شمسان پنجابی شاعروں کے امام سبحان اللہ بابا جی محمد صدیق رحمت اللہ علیہ کوریاں والے ہوندے سن انہاں دے عزیز رشتہ دار قریب اور جناب سنورا کلونی ادھر محمد ادریس صاحب ملک محمد ادریس وہ بھی فوت ہو گئے ہے جی ملک بابا جی صدیق کہندے دے سن مت کوئی میں نو سمجھے کہ میں دو ٹگے والا تیلی ہاں میں ایک ٹگے والا تیلی ہاں تیلی ہاں کہندے یعنی ذات نو کاسٹ نو تے پہچان ہے یہ کوئی کسی واسطے عیب تے نہیں انہوں چھپانا بہت بری بات ہے بہت بری بات ہے اپنی برادری نہیں دستا جدے اندر ایک بندہ ہے تو اپنی برادری نہ دسے اگر جی وہ فلانے ساڑے رشتہ دار نے فلانے ساڑے انہاں سارے میں جاننا تو کی گناہ کیڑی گل ہے رحمانی ہونا کوئی عذاب تے نہیں اللہ دی طرفوں کوئی گناہ دی گل تے نہیں رحمانی ہوئے تیلی ہوئے جی جلایا ہوئے انصاری کیوں جی یہ تے راجپوت ہے جناب ارائی ہیں جاٹے اور میرے ویر یہ صرف پہچان ہے کہ فلاں بندہ چودھری عبدالشکور صاحب جاٹ نے ٹھیک ہے
اسی طرح چودھری اکرم صاحب بھی جٹ نے ہے جی، تسی انصاری ہو کیوں جی کیم صاحب ہے جی. ابا جی کہتے ہوتے سن میرے والد گرامی رحمت اللہ علیہ ادھروں کوئی جناب انصاری آ رہے ہے جی، جلایا آ رہے ہیں ملنے واسطے، ادھروں جناب ملک آ رہے ہیں تیلی. ابا جی فرماندے ہیں سن محمد یعقوب دے بیلی کوئی جلائے کوئی تیلی ہے جی، اور واقعی سارے بیلی بن گئے ماشاءاللہ، دین دی برکت نال بڑے نے نا. اللہ لکانا نہیں، کاسٹ نو لکانا نہیں، تبدیل بھی نہیں کرنا. اور میں اتنے ایک گل ہوگی قدرتی، ساڈا سلسلہ نسب حضرت حسن نال جا کے رلدا ہے رضی اللہ تعالیٰ عنہ. ساڈا شجرہ ہے نا جڑا حضرت حسن نال رلدا ہے، تے اسی سید کیوں نہیں کہلاندے؟ کیونکہ ہندوستان اندر ساڈے ایک منڈے دی شادی ہے جی، جڑے حسنی اسی ہے جی سید، انہاں دی شادی ہو گئی ادھر اور راجیاں وال. انہاں چ اللہ نے بچہ دیتا تے انہوں کہنے لگے راج کا پوت، وہ کہا نکل گیا تے راجپوت رہ گیا. ہوں راجپوت مشہور ہو گئے. میرے ماموں دے بیٹے کہنے قاری صاحب راجپوت کتوں دے ہو گئے؟ میں آخیا جدوں دے مشہور ہویا اتوں دے ہو گئے ہے جی. ہوں اگر سید نال لاؤ مذاق ہی بن جائے گا. کیوں ضرورت کی ہے؟ کیوں جی یہ کوئی نجات دا ذریعہ تو نہیں نا، نجات تے نہیں نا اندر جہدے نال سید لگتا تو نجات پا جائے گا. نہیں، آپ نے اپنی بیٹی نو کیا سی بیٹی فاطمہ اے مالی یا فاطمہ، اے مالی یا فاطمہ. فاطمہ بیٹی عمل کار عمل، محمد دی بیٹی ہونے دی وجہ کر کے، سید ہونے دی وجہ کر کے تین جنت نہیں ملے گی، تین جنت ملے گی تے عملہ نال ملے گی. کیوں جی گل سمجھ آ گئی نا پوری مکمل. اس واسطے میرے پیارے بھائی توجہ فرمانا، سیدنا بلال رضی اللہ تعالی انہاں دے بارے دے اندر پوری داستان بابا جی علی محمد سمسام پنجابی شاعروں کے امام، بابا جی علی محمد سمسام پنجابی شاعروں کے امام. لوگ مننے پہلے سب تو پہلے تمام خطیباں چو میں بابا جی نو لقب میں دیتا ہے بابا جی علی محمد سمسام پنجابی شاعروں کے امام. اور کسی بندے نے لفظ نہیں بولیا، واقعی امام سن شاعران دے پنجابی شاعران دے. کر کمال دیتی جناب ادھر ویکھنا، لمبی بات لیکن سمیٹی کس طریقے نال. جی جی کہندا امیہ تینوں مل لے آیا میں، بیٹھے نکمے نو اناج کھوایا میں، بن گیا اے مومن اج پتہ پایا میں، حضرت بلال اگوں آخو پکار دا نام محمد والا کال جے ٹھار دا. اگے کے ہوندے چلے دوست، اگے ہو جاؤ، ایک منٹ اگے ہو جاؤ، دوستان جگہ دیو، اگے ہو جاؤ. پھر نماز دے ٹائم اورے پرے ہو جائیں گے، بچیاں نو سیر تے کر دیاں گے انشاءاللہ. ہاں جی اگے اگے ہو جاؤ، جگہ دیو، اگے آ جاؤ بھئی دوست جنہاں جگہ نہیں ملتی، پیچھے دی جگہ ملتی، اگے آ جاؤ سائڈ تے آ جاؤ، خالی کرائی تواڈے واسطے. اے جتھے کیمرہ لگیا نا کیمرہ اے دے قریب آ جاؤ، اتنے جگہ کیا ہے 10 20 50 بندیاں دی جگہ بنا دی. جی آ جاؤ. جی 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 ادھر ویکھنا جی کہندا امیہ تینوں مل لے آیا میں، بیٹھے نکمے نو اناج کھوایا میں، بن گیا اے مومن اج پتہ پایا میں، حضرت بلال اگوں آخو پکار دا نام محمد والا کال جے ٹھار دا. حضرت بلال اگوں کہندے نے پوج پوج بت ساری عمر لنگھا لئی، رب تو بگانے ہو کے عمر گوا لئی، شکر خدا دا دولت وحدت دی بالئی. واہ بلال قربان جاواں تیری عظمتاں تو. کہندا حضرت بلال کی فرما دے نے، کہندے نے پوج پوج بت ساری عمر لنگھا لئی، رب تو بگانے ہو کے عمر گوا لئی، شکر خدا دا دولت وحدت دی بالئی. پڑھ لیا ہے کلمہ دلوں احمد سردار دا نام محمد والا کال جے ٹھار دا. حضرت بلال دی اتنی گل سنی اے جناب غصے چ مزید جناب بھر جاندا ہے. حضرت بلال
بلال رضی اللہ تعالیٰ عنہ پکڑ لیا جاندہ ہے، کبھی حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ مار کر کے ادھمویا کر دیتا جاندہ ہے، کبھی بادشاہ نو انہاں دے گال اندر رسی پا کے تھما دیتا جاندہ ہے، اے لوگ کھچو پتھراں تے گھسیٹو بلال نو۔ بابا جی کی کہتے نے ریت تے پتھراں تے پھرن گھسیٹ دے، بدل تے داغ پہ گئے جنہیں پھل نے چھیٹ دے۔ ہوش کر دیندے نے حضرت بلال میں ہوشی دی حالت اندر جناب اے پراؤں کے بہ جاندے نے۔ کتنی دیر بعد سیدنا بلال نے اکھاں کھولیاں، ہوش اندر آئے، ادھروں سارے دے سارے سردار جھرمٹ ہو جاندے نے، کہندے نے بلال تھک گئے ہاں، سائی کٹ لئیے، اجے تک تیری صدا ختم نہیں ہوئی، یا تے محمد دا کلمہ چھڑنا ہوئے گا یا اپنی جان گوا لیں گا۔ حضرت بلال کی کہندے نے اے بابے جی علی محمد سمسان دا شیر نہیں، ادنا طالب علم کولوں جوڑی جڑ گیا۔ میں کہا بلال کہندا بلال سن لو سرداروں کو فار دیو، بھاویں ہن مینوں تسی جان تو مار دیو۔ کہندا بلال سن لو سرداروں کو فار دیو، بھاویں ہن مینوں تسی جان تو مار دیو، پر میں نہ جے غار منا دلوں بسار دیو، کلمہ توحید والا رہنا پکار دا، نام محمد والا کال دے ٹھار دا۔ حضرت بلال رضی اللہ تعالیٰ اتنیاں مارا کھادیاں نے پیارے بلال نے، لیکن ان لوگاں دے اندر نام لکھوا لیا جنہ دے بارے اندر اعلان ہو رہا ہے اولئک اصحاب الجنہ، یہی لوگ ہیں جنت اصحاب الجنہ کا تذکرہ ہو رہا ہے۔ جی جی اسی طرح عورتاں بچوں اے بھی لکھاں تے کروڑاں تے ارباں تک تعداد پہنچتی ہے جنہاں نے اپنی جاناں دے نذرانے پیش کر دیتے مگر توحید تے آنچ نہیں آن دیتی۔ انہاں ساریاں جنتی عورتاں وچوں آج تھوڑا جہا 2-3 منٹ دا تذکرہ سیدہ آسیہ علیہ السلام صلوات اللہ علیہا وسلام اللہ علیہا، فرعون دی گھر والی بکدا فرعون ہے جدی بی بی آسیہ ہے، وہ کہندا انا ربکم الاعلی، اپنے آپ کو کہندا میں بڑا رب ہاں، تے بی بی آسیہ نے کلمہ پڑھ لیا ہے، توحید اپنا لئی، ادھروں فرعون گھر آیا تے بی بی آسیہ کلمے دا ورد کر دیا پیاں نے، تے بس اے بھی تے غصے چ اپنے آپ تو باہر ہو جاندا ہے، آپے سے باہر ہو کر کہندا کیے بابا جی تے پھر لکھ دے نے، کہندا فرعون کی کہندا ہے گھر دی تو بی بی ہو کے سجدہ نہ کریں گی، جان لئی بدن وچ میخاں تو جریں گی۔ چودھری محمد اشرف صاحب بابا جی سمسام نے تے اللہ دی قسمیں کمالہ ہی کرتیاں جی، ایڈی ایڈی لمبی تقریر 2-2 گھنٹیاں دیاں تقریرات 2-2 منٹاں بیان کرتیاں، واہ جی واہ، اینو کہندے نے خطابت، اینو کہندے نے شاعری، سبحان اللہ۔ کہندا کی ہے فرعون بابا جی لکھدے نے، کہندا ہے گھر دی تو بی بی ہو کے سجدہ نہ کریں گی، جان لئی بدن وچ میخاں تو جریں گی، وچ حیاتی ساری تڑپ دی مریں گی، تینوں چھڑانا کسے نہیں، آسیہ کہندی میں نہیں شرک کماونا، نال کفاراں میں نہیں دوزخ نو جاونا، دکھ پہنچا لو جڑا تساں پہنچاونا،
جان دی لوڑ مینوں نہیں۔ اتنی گل سنیے تے فرعون وقت دا فرعون بکھر گیا ہے۔ بی بی آسیہ دا لباس فاخرہ ملکہ محترمہ والا لباس اتروا لیا گیا ہے، قیدیاں والا لباس پہنا کے بی بی آسیہ دے ہاتھ پیر رسیاں دے نال دور دور کر کے کس کے بند دیتے گئے نے۔ بی بی آسیہ دے زندہ جسم دے اندر میخاں گڈیاں جا رہی نے، کل ٹھوکے جا رہے نے۔ بی بی آسیہ جام شہادت نوش کر لگیاں نے، انہوں نے کوک ماری۔ اللہ نے بی بی آسیہ دے انہاں جملیاں نو اپنا قرآن بنا چھڑیا۔ بی بی آسیہ نے کہنیاں کی نے رب ابنلی عندك بيتا في الجنة ونجني من فرعون وعمله ونجني من القوم الظالمين۔ اذا ترجمہ ادنا جے طالب علم کو ہویا ہے اس قرآن دی آیت دا ترجمہ آسیہ کہندی ربا سن دعا تو فرعون لین کولو جان چھڑا تو اپنے کول میری جگہ بنا تو اللہ جنت تیرے کولے ربی بلیلی عندك بيتا في الجنة، اللہ جنت تیرے کول ہے۔ آسیہ کہندی ربا ربا سن دعا تو فرعون لئی کول میری جگہ بنا تو دنیا دی لوڑ مینوں نہیں۔ بی بی آسیہ جام شہادت نوش کر گئیاں، آسمانہ تو آواز آئی اولا اللہ اکبر اللہ اصحاب الجنہ سبحانک اللہم و بحمدک اشہد ان لا